اللہ علیہ وسلم بلکہ بار بار آپ کا جدو موت کا پیغام آپ تے آیا نا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک سو بار بار فرماؤں دے نے صحابیو نماز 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 دا خیال کرے آجے صحابیو نماز قدے نہ چھوڑ دے آجے میں قربان جاواں اللہ فرمان دے نے فی جلاتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قال لم نک من المصلین جڑا بے نمازی ہے او جہنمی ہے اے اپنے دل و دماغ اندر بات بٹھا لے آجے اے نہ کہ آجے کلمہ پڑھ لیا تے نمازاں تو چھٹی ہے کوئی چھٹی نہیں دی نماز تو کوئی اجازت نہیں دی بلکہ جدو طیف اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے گئے طیف دیاں ظالمہ نے میرے نبی نو پتھر مارے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم لولہان ہو گئے ایک قافلہ ایک بستی والے آئے آ کر کے عرضاں کر دینے سونیاں ہاتھ کٹو اسی تو ڈے ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھنا چاہنے ہیں تو ڈے مرید بلنا چاہنے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ نکالے آئے انہاں نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ دیتا ہے اردہ کر دینے سونیاں تو ڈا کلمہ تا پڑھ لوانگے تو ڈے مرید بل جاوانگے رب دی توحید نو بھی من لوانگے سونیاں تو نو آخری نبی خاتم النبیین بھی من لوانگے پر ساڑی ایک شرط ہے اسی کلمہ پڑھ کے نمازہ نہیں پڑھنا چاہندے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ واپس کر لے آئے آقا فرمان دے نے قافلے والیو اگر تسی نمازہ نہیں پڑھنا چاہندے ہو اسلام قبول کر کے اگر تسی پھر بھی نمازی نہیں بلنا چاہندے ہو کوئی فائدہ نہیں اسلام قبول کرندہ چلے جاؤ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دے سامنے دور ہو جاؤ میں قربان جاواں پتہ چلیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس انسان نال پیار کر دینے جڑا انسان 5 وقت دا نمازی ہے میں قربان جاواں جڑا انسان ظہر فجر عصر مغرب عشاء انہاں نمازاں دی پابندی کردا ہے میں قربان جاواں لوگوں اجے نہیں سمجھے ہو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان تو ارشاد فرمایا آقا فرمان دینے صحابیو میرا دل کردہ ہے مؤذن نے اذان کہہ دیتی ہے جڑے لوگ اپنے گھراں اندر بیٹھے جڑے لوگ اپنے کار اندر بیٹھے رہندے نے آقا فرمان دینے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل کردہ ہے میں مؤذن کواں تکبیر کہہ اور اپنی جگہ تے مصلی رسول تے ایک صحابی نو کھڑیاں کر دیواں وہ صحابہ نو جماعت کروائے صحابہ دی امامت کروائے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آگدہ ایک شولہ لے لواں انہاں لوگاں دے کران دی اندر آگ لگا دیواں جڑے لوگ اذان سن کے مسجد اندر نہیں آؤں دے جڑے لوگ حیّ علی الصلاۃ حیّ علی الفلاح دی آواز سن کر کے مسجد دی اندر نہیں آؤں دے آقا فرمان دے نے میرا دل کردہ ہے انہاں دے کرانوں میں محمد صلی
صلی اللہ علیہ وسلم اگ لگا دیواں پروانیوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے پھر مینوں ایک چیز تو بڑا ڈر آوندا ہے میرا دل تنگ کر دے میں انہاں گھراں نوں اگ لگا دیواں مینوں بچیاں دا بھی خیال ہے مینوں عورتاں دا بھی خیال ہے اگر انہاں بچیاں تے عورتاں دا خیال نہ ہوندا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں گھراں نوں اگ لگا دیندا لوگوں رب دا واسطہ دے کر کے کہاں گا 5 وقت دے نمازی بن جاؤ اپنے رب دے سامنے گڑ گڑان والے بن جاؤ میں قربان جاواں تے اپنے رب دے کولوں معافیاں منگ لو رمضان المبارک دا مہینہ جو ختم ہوندا گیا ساڈی مساجد خالی ہو گئیاں نے خدا دی قسم اٹھا کر کے گئینا وا پہلا مسجداں کچیاں سن نمازی پکے سن ہن مسجداں پکیاں نے نمازی کچے نے رب دا واسطہ دے کر کے کہاں گا جے مساجد پکیاں بنا دیو پھر نمازی بھی پکے بن جاؤ اپنے رب دے نال تعلق قائم کر لو اور تائیں تا صاحب دل تڑپے آئے انہیں موتی پرو دیتے نے فرماندے نے سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا